تیری شراب اتنے نہیں وکنی کیونکہ تو غلط محلے چنہاں دے امام دا نا جعفر سا جتھے امام فرمایا حلال اتھے حلال، جتھے امام فرمایا حرام اتھے حرام۔ اسی واسطے امام جدہ مدینہ چھوڑ دے پیان امام فرمایا او ساڑی بیعت دا مطالبہ کرنا لا یاد رکھ، میں حسین ابن علی وعدہ پیا کردہ جدہ تائیں میرے خون میرے بدن خون دا آخری قطرہ موجود راسی، جڑا میرے نانے حلال کیتا او حلال راسی، جڑا حرام کیتا او قیامت تائیں حرام راسی۔ مجلس حسین دا مقصد ہے حلال اور حرام دی پہچان، اپنی تربیت کرو، امت دی اصلاح کرنا مجلساں اور جدہ لعنت پیندہ پیا ہوئے نا، شمر تے لعنت، یزید تے لعنت، عمر ابن سعد تے اتھے ایک اضافہ ہور کیتا کر، شراب پیمن والے تے لعنت، فحاشی کرن والے تے لعنت، کیونکہ کربلا آلیاں نو فقط شمر نہیں ماریا، شرابیاں ماریا، کربلا آلیاں نو فقط یزید نہیں ماریا، بے حیاواں تے گانے سنن والیاں مارے۔ یہ 8ویں امام جی دی شہادت پہ منائیں دیو، ادھے بابے کیوں آکھیا دروگا منت لا میرا قید خانہ تبدیل کر، دروگے آکھیا مولا وہ بڑا مشکل ہے، اتھے سیکھان اتھے لوہے دیاں سیکھان بدن چھلنی ہو ویسی، فرمایا بدن چھلنی ہونا مینوں منظور ہے، لیکن یہ جڑیاں گواہ ڈچو گانے دیاں آوازاں ہوندیاں اے میں موسیٰ کاظم تو برداشت نہیں۔ امام حسین نو فقط شمر نہیں مارا، گانے سنن والیاں مارے، بے حیاوی کرن والیاں مارے، ناچ گانے کرن والیاں مارے۔